گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام آپ دی ولادت دا وقت قریب آ رہا اے نمرود کہندا میں بچہ پیدا نہیں ہون دینا انہیں عورتوں حکم دے دیتا تسی اپنے اپنے گھراں وچ چلیاں جاؤ مرد کوئی اپنی عورت قریب جدوں بعد نہ جائے پہرے سخت ہو گئے انتظام سخت ہو گئے اچانک نجومی دوڑے دوڑے آئے آقیا خدن بادشاہ جیو رات اس رات بچے نے اپنے باپ دے سلب دے بچوں اپنی ماں دے رحم دے اندر آ جانا ہے بادشاہ جڑیاں تیاریاں کروانیاں نہیں کروا لائیں جڑے انتظام کرنے نہیں کروا لائیں جڑے بندوبست کرنے نہیں کروا لائیں بادشاہ ساڈا علم کہندا ہے اج اس بچے نے آ جانا ہے اج اس بچے نے باپ دے سلب وچوں نکل جانا ہے اپنی ماں دے رحم اندر آ جانا ہے بادشاہ نے حکم دے دیتا ہے ساریاں عورتوں قیدی کر کے انہاں دے گھراں دے اندر رکھ دے وہ جتنے بھی مرد نے جنگل چ باہر نکال دے وہ کوئی مرد اپنے عورت دے قریب نہ آئے انتظام سخت ہو گئے فوجیاں دیاں ڈیوٹیاں لگ گئیاں نہیں دائیاں دیاں بھی ڈیوٹیاں لگ گئیاں نہیں لیکن اللہ دے نبی ابراہیم علیہ السلام بھی آپ دے والد محترم تارخ بھی ایدی فوج دے اندر ڈیوٹی کر دے نہیں ویخ میرے مالک دی قدرت دا ارادہ ویخ ابراہیم دے باپ دی ڈیوٹی اپنے ہی بوئے اگے لگ گئی ہے اپنے ہی باپ دے اپنے ہی ڈیوٹی لگ گئی بوئے تے لگ گئی ہے گرامی خدر حضرات بجو رکھے آ گئی وہ بھی وقت قریب آ گیا ابراہیم علیہ السلام اپنی ماں دے شکم اندر آ گئی ادھروں جنگل چے بیٹھے نجومیاں نے رولا پا دیتا اکھیا بادشاہ کادے انتظام کروائے نہیں کادے پیرے لگوائے نہیں کادے بندوبست کروائے نہیں انہیں پیرے لگوان دے باوجود بھی وہ بچہ ماں دے پیٹ وچ آ گیا ہے گرامی قدر حضرات آج اساں ذکر کرنا ہے جڑا جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دا انشاءاللہ ذکر خیر شروع ہو جاوے گا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا جڑی آیات مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ آسان کر کے ترجمہ کرنا تو اللہ نے فرمایا کہ اللہ رب العزت نے ابراہیم خلیل اللہ علیہ السلام نو امتحان دیتا امتحان دے اندر ڈالیا اللہ نے جدو انہوں نے ازمائش دے اندر ڈالیا انہوں نے امتحان لیا تو فَأَتَمَّهُنَّ تو انہوں نے پورا کر دیتا جس طرح اللہ نے امتحان لینا سی اسی طرح وہ اپنے امتحان تے پورا اتر رہی جدو امتحان دے اندر کامیاب ہو گئے تو اللہ رب العزت نے فرمایا قال انی جاعلک للناس اماما اللہ نے فرمایا کہ اساں پھر انہوں لوکاں دا امام بنا دیتا لوکاں دا اسی انہوں امامت عطا فرما دیتی اے انعام عطا فرمایا گرامی قدر حضرات مفسرین اور مورخین فرما دینے کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی حیات طیبات و بعد جتنے بھی انبیاء کرام تشریف لے کے آئے جنہ دی آمد ہوئی اور تمام مفسرین فرمان دینے کہ انبیاء کرام اللہ دے نبی حضرت ابراہیم دی اولاد نسل دے وچوں آئے نے جتنے بھی نبی آپ تو بعد آئے نے حضرت ابراہیم دی نسل آپ دی اولاد دے وچوں ہی اللہ رب العزت بھیج دے رہے نے اور مفسرین دا ایدے اتے اختلاف ہے کسی نے آکھا کہ آپ تو بعد آپ دی اولاد دے وچوں جڑے نبی آئے نے کسی نے آکھا کہ 40,000 نبی آئے نے کسی نے آکھا کہ نہیں آپ دی اولاد دے وچوں جڑے نبی آئے نے وہ تقریباً 70,000 نبی تشریف لے کے آئے نے لیکن جتنے بھی انبیاء کرام نبی تشریف لے کے آئے آپ دی اولاد آپ دی نسل دے وچوں تشریف لے کے آئے
اور ساڑھے واسطے یہ بڑی عظیم گل ہے، بڑی دلیل والی خوشی والی گل ہے اور بڑی عظمت والی گل ہے کہ ساڑھے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آخر الزمان نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی آمد ہوئی تو آپ بھی آپ دی نسل دے وچوں ہی تشریف لے آئے نے۔ آسان کر کے آکھاں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ولادت بھی آپ دی اولاد وچوں ہوئی تو آپ بھی انہاں دی نسل دے وچوں سرکار تشریف لے آئے، اور اس وجہ تو حضرت ابراہیم علیہ السلام نو جد الانبیاء کیا جاندا ہے کہ نبیاں دی جد نبیاں دا دادا، جتنے بھی نبی آپ تو بعد آئے پھر آپ دی نسل دے وچوں تشریف لے کے آئے نے۔ گرامی قدر حضرات، حضرت ابراہیم علیہ السلام آپ دا نام ابراہیم، ابراہیم دے دو معنی آندے نے۔ پہلے معنی دے اندر اگر اب انہوں علیحدہ کیتا جاوے تو رحیم کلدانی زبان دا لفظ انہوں علیحدہ کیتا جاوے تو اب دا مطلب ہوندہ ہے باپ، اور رحیم دا مطلب ہوندہ ہے لوگ ناس۔ تو اے دا معنی دا ترجمہ اے بندہ ہے، اگر اس دا ترجمہ کیتا جاوے پہلے دا تو اے بندہ ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دا نام لئیے تو انہا جا نام دا معنی اے بندہ ہے کہ لوگاں دا باپ۔ ساری کائنات جڑے لوگ نے پھر او جڑے دنیا دے اندر آپ تو بعد آئے، اس وجہ تو پھر آپ نو کیا جاندہ ابراہیم لوگاں دا باپ۔ اور ایتھے ہی نہیں، قرآن نے بھی انہا دے بارے فرمایا ملت ابیکم ابراہیم، یعنی کہ قرآن نے بھی دسیا کہ ابراہیم علیہ السلام ابیکم باپ نے لوگاں دے۔ اور دوسرا معنی اے بندہ ہے ابراہیم علیہ السلام دے، ابراہیم دے پہلا جڑا اب لفظ انہوں ابن انہوں علیحدہ کیتا جاوے تو ابن دا مطلب ہوندہ ہے باپ، اور رحیم نو علیحدہ کیتا جاوے تو رحیم دا مطلب اے دے اندر اے بندہ ہے کہ مہربان شفیق۔ تو اگر انہوں اکٹھا کیتا جاوے تو اے دا معنی اے بندہ ہے کہ مہربان تے شفیق باپ۔ تائیوں تو میرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ میری امت دے وچوں جڑے نابالغ بچے دنیا تو چلے جاندے نے، بلوغت تک نہیں پہنچ دے، نابالغی دی حالت اندر فوت ہو جاندے نے، تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنت دے اندر اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تے بی بی سارہ انہاں بچے دی تربیت فرما دے نے، انہاں بچیاں دی کفالت تربیت فرما دے نے، انہاں دی دیکھ بھال کر دے نے، اللہ نے انہاں دی ڈیوٹی لگائی ہوئی ہے۔ گرامی قدر حضرات، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام آپ دی ولادت بابل شہر دے اندر ہوئی، اور بابل شہر دے اندر ایک بڑا ہی ظالم بادشاہ ہے۔ اس بادشاہ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام آپ دا بیٹا جڑا سام بن نوح او دی نسل دے وچوں اے بادشاہ آیا تے اس بادشاہ دا نام نمرود۔ انہوں اللہ رب العزت نے دولت بھی بڑی عطا فرمائی، مال بھی بڑا عطا فرمایا، بادشاہی بھی بڑی عطا فرمائی، لیکن گرامی قدر حضرات اس نمرود نو اللہ رب العزت نے 800 سال عمر عطا فرمائی، اور اللہ نے انہوں 800 سال عمر دے نال 400 سال دی بادشاہی بھی عطا فرمائی۔ جو 400 سال دی بادشاہی عطا فرمائی تے انج دی بادشاہی ایک ملک دی بادشاہی نہیں، دو ملکان دی بادشاہت نہیں، بلکہ کتاب دے اندر میں پڑھ رہا سا کہ اللہ تعالیٰ نے انہوں پوری دنیا دے جتنی بھی رقبہ جتنے بھی ملک نہیں، پوری دنیا تے اللہ نے انہوں بادشاہی عطا فرمائی ہے۔ جدو اللہ نے انہوں دولت بھی عطا فرما دیتی، بادشاہت بھی عطا فرما دیتی، اللہ نے انہوں عمر بھی زیادہ عطا فرما دیتی، تے مالک نے ایدے تے ہور کرم کیتا کہ انہوں کدے زندگی چے کدے بخار نہیں ہویا، انہوں درد نام دی تکلیف سر درد دا پتہ ہی کوئی نہیں، اللہ نے انہوں سر درد تو بھی محفوظ رکھیا، اللہ نے انہوں بخار تو بھی محفوظ رکھیا۔ یاد رکھیا جے کہ دنیا تے 4 ایسے بادشاہ گزرے نے جنہاں پوری دنیا تے بادشاہی کی تھی، انہاں دے بچوں 2 کافر نے تے 2 مسلمان مومن بادشاہ نے، اور جڑے 2 کافر بادشاہ نے انہاں دے بچوں پہلا بادشاہ جدا نائیں بخت نصر بادشاہ، اور کسے نے آکھا کہ شداد، لیکن میں جڑی روایت دے اندر پڑھیا او دے اندر بخت نصر بادشاہ
اور جڑا دوسرا بادشاہ نمرود کافر، اور جڑے دو مسلمان بادشاہ نے انہاں دے اندر سکندر ذوالقرنین بادشاہ مسلمان، اور او دے اندر دوسرا مسلمان بادشاہ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے۔ اللہ نے انہاں نے پوری دنیا تے بادشاہی عطا فرمائی، اللہ نے انہاں نے پوری دنیا تے حکمرانی بادشاہت عطا فرمائی۔ ان نمرود نو اللہ نے 400 سال دی بادشاہت بھی عطا فرمائی، دولت بھی عطا فرمائی۔ اللہ نے انہوں ہر تکلیف بیماری تو بھی محفوظ رکھے آئے، لیکن اڈا ظالم تے اڈا نافرمان نکلیا جدو دولت آگئی، پیسہ آگیا، بادشاہت آگئی، تے ایک غرور تے تکبر دے اندر آگیا۔ سیانے لوگ آخر دینے کہ پیسہ دولت عزت کسے کو لا جاوے نا تے کسے نراس ہوندی ہے۔ ادھے کو دولت بھی بڑی تے پیسے بھی بڑے، ادھے کو مال بھی بڑا۔ گرامی قدر حضرات، انہوں جدو غرور تے تکبر آیا نا تے انہیں کی کیتا کہ انہیں اپنے آپ نے خدائی دا دعویٰ کر چھڑے آئے، بول کے آخر ہے کہ معاذ اللہ میں خدا ماں، میں نو سجدہ کرو۔ انہیں بادشاہی تے جڑا پوری دنیا تے کی تھی، لیکن انہیں پوری دنیا تے خدائی دعویٰ نہیں کیتا۔ انہیں اپنے بابل شہر اور انہیں نال اتھے خدائی دعویٰ کیتا کہ جتھے جتھے ایدے منن والے لوگ ہیں نہیں۔ گرامی قدر حضرات، انہیں جدو خدائی دعویٰ کیتا تے اللہ نے حج بھی کچھ نہیں آکھیا، لیکن اس دن ایدہ بیڑا غرق ہویا جس دن انہیں اللہ دے محبوب اللہ دے خلیل دے نال متھا لگایا ہے۔ پتہ چلیا کہ جڑا رب دے نال جو مرضی کرے، رب دی مرضی ہے جو مرضی کر لوے، لیکن جڑا انہاں دے پیارگا نہ متھا لاوے نا تو رب انہاں نے تباہ کر کے برباد کر کے رکھ چھڑدا ہے۔ جدو انہیں خدائی دعویٰ کیتا تے اللہ نے دیکھا کہ انہوں میں دولت بھی عطا فرمائی، انہوں بادشاہی بھی عطا فرمائی، انہوں پیسہ بھی عطا فرمایا، عمر بھی عطا فرمائی، صحت بھی دیتی۔ انہیں خدائی دعویٰ کر لیا ہے تو اللہ نے فرمایا ہن انہیں خدائی دعویٰ کیتا ہے تے پھر ساڈا ارادہ اساں پھر ابراہیم نو لیان دا پلان بنا لیا ہے۔ ساڈا بھی ارادہ کہ اسی پھر ابراہیم نو لے کے آئیے، جتھے باطل ہے اتھے حق ہے۔ اگر باطل بن کے شیطان آیا تے او دا حق بن کے آدم علیہ السلام آئے، اگر باطل بن کے نمرود آیا تے حق بن کے ابراہیم علیہ السلام آئے، اگر باطل بن کے فرعون آیا تے حق بن کے موسیٰ علیہ السلام آئے، اگر باطل بن کے ابو جہل آیا تے حق بن کے محمد عربی آئے، اگر باطل بن کے یزید آیا تے حق بن کے حسین ابن علی آیا ہے، اگر باطل بن کے یزید آیا تے حق بن کے حسین ابن علی آئے۔ گرامی قدر حضرات، جتھے جتھے بھی پھر باطل آیا تے پھر او دے نال اللہ نے حق بھیجیا۔ وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ، حق آ گیا تے باطل چھپ گیا۔ گرامی قدر حضرات، میں تقریر دا آغاز کر لیا ہے۔ انہوں اللہ نے اتنی دولت عطا فرمائی، ایدے کود نجومی بڑے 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 جادوگر نے ایڈا جادو کر دینے۔ انہوں نے ایک حوض بنایا جی میں ایک اسی ساڑھی عدالت اندر ایک کٹائرہ ہوندہ ہے، جدے اندر مجرم نو پیش کیتا جاندہ ہے، او دے کو سوال کیتے جاندے نے۔ انہیں ایک عدالت انجدہ کٹائرہ بنایا کہ او دے اندر پانی ہے۔ اتنا جادو کیتا کہ او دے اندر سچے تے جھوٹے دماں انسانہ نو کھڑا کر دیتا جاندہ ہے۔ اس قدر جادوگر دے کول اتنا زیادہ جادو کیتا ہوندہ ہے۔ گرامی قدر حضرات، جڑا او دے اندر سچا ہوندہ ہے او بچ جاندہ ہے، جڑا جھوٹا ہوندہ ہے پانی انہوں اپنے اندر ڈوب کے مار چھوڑتا ہے۔ اتنا شدید جادو کردہ ہے، اڈا وڈا جادوگر گزرے آئے۔ ادھے کول بڑے بڑے وڈے جادوگر، بڑے بڑے وڈے نجومی۔ میں کتاب دے اندر پڑھیا ساں کہ ادھے کول ایک ایسا شیشہ، ایک ایسا آئینہ، کسی دا بندہ گواچ جانا نا تو لوگاں نے ادھے کول آنا کہ تو ساڑا خدا ہے تے ساڑا بندہ دس کتھے بے، تو انہیں شیشے نو کہنا کہ دس انہوں دا فلاں بندہ کتھے بے تے کی پیا کردہ ہے۔ تو جی میں آسان کر کے آکھا کوئی مووی نہیں چل دی، اسی طرح شیشے دے اندر انہاں وقتاں دے اندر سارا پتہ چل جاندہ کہ بندہ کتھے بے تے کی پیا کردہ ہے۔ اتنا زیادہ جادوگر نے جادو چلایا۔ اور ایک اور ایک درخت ہے، ایدی سلطنت دے اندر ایسا درخت ہے، او دے اندر اگر ایک انسان بیٹھ دائے
تے او درخت ایک انسان نو سایہ کر کے دیندا ہے اگر 2 بیٹھ دینے 1000 بیٹھ دینے او دا سایہ 1000 تے وسیع ہو جاندا ہے اگر 5000 بندے بیٹھ دینے تو او دا سایہ 5000 تے وسیع ہو جاندا ہے 70000 حتیٰ کہ 1 لاکھ بندہ بیٹھ جاندا ہے جی میں بندیاں دی تعداد ود دی جاندی ہے اے دا سایہ بھی بڑھدا جاندا ہے جو ہی 1 لاکھ تو 1 بندہ بھی اتے ہو جاوے او سایہ ایٹومیٹک کٹ ہو جاندا ہے او خود سایہ کم ہو جاندا ہے 1 لاکھ بندے تک دے سایہ دی ان لیمٹ رکھی ہوئی ہے تسی آپ حساب لاؤ کہ رب تعالیٰ نے انہوں کیڑیاں نیچ نعمتاں تے کی عطا کیتا ہوئے گا لیکن جدو انہوں سارا کچھ ملیا ایک غرور دے اندر آ گیا ایک تکبر دے اندر آ گیا انہیں خدائی دعویٰ کیتا ہن ایک رات ستا تے انہیں خواب وکھے آئے توجہ میرے بعد کو تقریر دا میں آغاز کر لے آئے گرامی قدر حضرات ایک رات بادشاہ ستا انہیں خواب وکھے آئے تے خواب دی اندر ویکھے آئے ایک ستارہ نکلی آئے اس ستارے دی روشنی مشرق چ بھی گئی ہے مغرب چ بھی گئی ہے انہیں ویکھے اس ستارے دی روشنی بڑی زیادہ آئے اتنی زیادہ روشنی ہے او دے آگے سورج دی روشنی بھی کچھ نہیں او دے آگے ستاریاں دی روشنی بھی کچھ نہیں او دے آگے چاند دی روشنی بھی کچھ نہیں او دی روشنی بڑی زیادہ آئے اے پریشانی دے عالم دے اندر اٹھے آئے اے نجومیاں نو بلائے آئے نجومیاں جلدی آ جاؤ میں بڑا ڈرونا خواب وکھے آئے نجومی ٹورے ٹورے دے کھولے آ گئی نجومیاں نے آگے حساب لگایا آئے تے نجومی کہندے نے بادشاہ ساڑا علم بول کے آخد آئے تیری سلطنت دے اندر ایک ایسا بچہ پیدا ہوئے گا جنہیں تیری ساری سلطنت تباہ کر دینی ہے جنہیں ساری تیری بادشاہی لے لینی ہے جنہیں تیری ساری بادشاہی ختم کر دینی ہے نمرود بول کے آخد آئے آج تو بعد انتظام سخت کر دیتے جان پیرے لگا دیتے جان آج تو بعد کوئی بچہ پیدا نہیں ہونا چاہیے جتنے بھی بچے پیدا ہو رہے انہاں بیٹیاں نو زندہ ہی مار دیتا جاوے کوئی بچہ زندہ نہیں بچنا چاہیے سارے بچے مار دیتے جان بیٹیاں نو کچھ نہیں کہنا لیکن بیٹیاں نو زندہ نہیں چھڑنا میں وہ بچہ پیدا ہی نہیں ہونے دینا جنہیں میری بادشاہی کھونی ہے میں وہ بچہ مروا دینا ہے قدرت نے فرمایا نمرود تو بچہ مروانا چاہنا ہے تو مروا کے ویکھ لے میں رکھنا چاہنا لے آنا چاہنا وہاں لے آ کے بکھاواں گا نمرود کہندہ نا بچہ مار دینا پیدا ہونے نہیں دینا میں اس بچے نو مروا دینا ہے قدرت نے فرمایا تو مروا کے ویکھ لے مروانا چاہنا ہے تے میں لے آنا چاہنا تینوں لے آ کے بکھاواں گا میں تینوں لے آ کے بکھاواں گا چلیے کسے دے کولو ترجمہ کران شاعر کولو جو بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دینے ہر دم رویں ہر دم رویں تو خیال میرے بچے تے ہور نہیں کچھ سجدہ جس دیوے نو او آپ جگاوے او جس دیوے نو او آپ جگاوے او قد کسے تو بجدا نمرود کہندہ میں مروانا چاہنا اللہ کہندہ میں لے آنا چاہنا تو اپنا زہر لالا میں بھی تینوں اپنا بکھاواں گا کہ میں اپنا خلید لے آ کے بکھاواں گا گرامی قدر حضرات ہن پیرے سخت ہو گئے
ڈیوٹیاں لگ گئیاں کہ جو مرضی ہو جاوے اور بچہ نہیں اسی آن دینا چاہیے لوگاں دے گھراں دے اندر دائیاں پیجیاں گئیاں فوجی پیج دیتے گئے جتھے پتر پیدا ہوندہ زندہ دفن کر دیو جتھے پتر پیدا ہوندہ نو قتل کر دیو مار دیتا جائے میں منڈا آن ہی نہیں دینا وہ کہندہ تو مروا میں لے آواں گا میرا ارادہ میں لے آواں گا یہ تو سی سبحان اللہ بولو تو اللہ دے ارادے جو تے پڑھا قرآن مشورہ کر لو آپس ایک دوجہ نو پوچھ لو وہ کہ سبحان اللہ باندھی ہے کہ نہیں باندھی تو جے باندھی ہے تو پھر ڈنڈی نہ مارو ہاتھ چوکے بولو سبحان اللہ میں ساری رات جگ رہا تھا وہاں رات بھی نہیں سوتا صبح بھی نہیں سوتا تو تیاری دیا کر کے تواڈے کول حاضر ہاں تے میں تواڈے ذوق دے مطابق سون دی بھی کوئی اس طرح دی سیٹنگ کروائیے کہ تانوں سمجھ آ رہی ہے نا جی آتے ہن ہاتھ چوکے بولو سبحان اللہ ہجے بھی نہیں سارے بولے سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا انما امرہ اذا اراد شیئا یقول له قل فیقول اللہ نے فرمایا میرا ارادہ اے ہوندہ ہے جدو میں کسے چیز ارادہ کر لینا اللہ نے فرمایا میں انہوں کہنا ہو جا تو بس پھر ہو جاندہ ہے گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام آدھی ولادہ دا وقت قریب آ رہے نمرود کہندہ میں بچہ پیدا نہیں ہونے دینا انہیں عورتوں حکم دے دیتا تو سی اپنے اپنے گھراں وچ چلیاں جاؤ مرد کوئی اپنی عورت قریب جدو بعد نہ جائے پہرے سخت ہو گئے انتظام سخت ہو گئے اچانک نجومی دوڑے آئے آقیا خدن بادشاہ جیو رات اس رات بچے نے اپنے باپ دے سلب دے بچوں اپنی ماں دے رحم دے اندر آ جانا بادشاہ جڑیاں تیاریاں کروانیاں نہیں کروا لائیں جڑے انتظام کرنے نہیں کروا لائیں جڑے بندوبست کرنے نہیں کروا لائیں بادشاہ ساڈا علم کہندا ہے اج اس بچے نے آ جانا ہے اج اس بچے نے باپ دے سلب وچوں نکل جانا ہے اپنی ماں دے رحم اندر آ جانا ہے بادشاہ نے حکم دے دیتا ہے ساریاں عورتوں قیدی کر کے انہاں دے گھراں دے اندر رکھ دے وہ جتنے بھی مرد نے جنگل چ باہر نکال دے وہ کوئی مرد اپنے عورت قریب نہ آئے انتظام سخت ہو گئے فوجیاں دیاں ڈیوٹیاں لگ گئیاں نہیں دائیاں دیاں بھی ڈیوٹیاں لگ گئیاں نہیں لیکن اللہ دے نبی ابراہیم علیہ السلام بھی آپ دے والد محترم تارخ بھی ایدی فوج دے اندر ڈیوٹی کر دے نہیں ویخ میرے مالک دی قدرت دا ارادہ ویخ ابراہیم دے باپ دی ڈیوٹی اپنے ہی بوئے اگے لگ گئی ہے اپنے ہی باپ دے اپنے ہی ڈیوٹی لگ گئی بوئے تے لگ گئی ہے گرامی قدر حضرات بجو رکھے آ گئی وہ بھی وقت قریب آ گیا ابراہیم علیہ السلام اپنی ماں دے شکم اندر آ گئی ادھروں جنگل چے بیٹھے نجومیاں نے رولا پا دیتا اکھیا بادشاہ کادے انتظام کروائے نہیں کادے پیرے لگوائے نہیں کادے بندوبست کروائے نہیں انہیں پیرے لگوان دے باوجود بھی وہ بچہ ماں دے پیٹ وچ آ گیا ہے انہیں انتظام کرواون دے باوجود بھی وہ بچہ ماں دے پیٹ سے آ گیا ہے ماں دے پیٹ وچ آ گیا ہے یہ تو سی سبحان اللہ بولو دے دا ترجمہ میں کسے شہر دے کلو نہ کروا کے دے دماغ اسے باس شاعر بول کے آخدائے فانوس بر کے جسا کی حفاظت ہوا کرے
فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ مالک دی قدرت دا ارادہ ویخ، ابراہیم علیہ السلام دے والد محترم ایدی فوج دے اندر نے تے سارے فوجیاں نے ڈیوٹیاں لگ گئیں، کوئی مرد گھر نہ آوے تسی ان دے بوئے دے کھلو۔ ابراہیم دے باپ دی ڈیوٹی اپنے بوئے کے لگے۔ اور ایک اور روایت دے اندر میں پڑھیا، وہ دے اندر اے لکھیا ہے کہ ابراہیم علیہ السلام آپ ڈیوٹی تے کر دینے دی فوج دے اندر، لیکن جدو بادشاہ کہندا ہے میں خود بھی جنگل جے چلے جانا، میں بھی اتھے نہیں رہنا کہ تو او بچہ میرے بچوں ہی نہ آ جائے۔ بادشاہ کے اندر رات دا بیلا ہویا تھا، میں کسے کام آیا نا، ان نمرود آیا تا بستر نرم ویکھیا تا نیند آ گئی۔ تا ابراہیم دے باپ دے ڈیوٹی ہوندی سی کہ دے نال رہندے ہوندے سی۔ اے جو دو بستر تے لیٹے نا تے آپ کول کھلوتے، مالک دا قدرت دا ارادہ ہے، میں روایت دے اندر پڑھیا ابراہیم علیہ السلام دی ماں بھی آ گئی ہیں۔ مالک دا قدرت دا ارادہ ہے، دوواں نو حاجت ہوئی، دو میں اتھے ملے تے ابراہیم علیہ السلام ماں دے پیٹ وچ آ گئے۔ تے ساڈے والد محترم جدو پڑھاندے ہوندے سن نا تے سانو ایتھے کوئی جملہ بول کے کہندے ہوندے سن، اللہ دے اگے تو آکھیا کہ میں بچہ نہیں ہون دینا، اللہ فرمائے جے تیرے سر تے چڑھ کے نا میں ابراہیم نو ماں دے پیٹ چ لے کے آواں تے مینوں رب کون آکھے گا؟ تیرے سر تے چڑھوا کے میں ابراہیم نو لے کے آواں۔ گرامی قدر حضرات، ابراہیم علیہ السلام ماں دے شکم اندر آ گئے۔ ہن وقت گزرتا جا رہا ہے۔ گرامی قدر حضرات، جڑے بلے وقت گزرتا جا رہا، ابراہیم علیہ السلام دی ولادت دا وقت قریب آ گیا۔ ابراہیم علیہ السلام دنیا دے آن لگے نہیں، آدھی ماں ٹریاں کہندیاں میں شہر چو باہر نکل جانی آئی، جے میں گھر بچے پتر نو جنم دیتا ہے، اینا میرا بچہ مار دینا ہے۔ ابراہیم دی ماں چھپدیاں آپ ٹریاں ایک غار چ چلے گئی آنے، اتھے غار چ جا کے اچانک ویکھدیاں نے ابراہیم دی آمد ہو گئی ہے۔ ابراہیم دنیا دے آ گئی، ساری غار نور دے نال روشن ہو گئی ہے۔ مینوں سارے سچی دسیا جے ابراہیم دی ولادت ہوے اودوں نور آ جاندا ہے، پھر مننا پوے گا۔ محمد عربی دی ولادت ہوے اودوں بھی نور آ جاندا۔ ابراہیم دی ولادت ہوئے تے غار نور نالا نور ہو جاندی ہے، تے میرا نبی دا ابراہیم دا بھی امام ہے، تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے، مینوں تسلی ہو جاوے کہ چلو تسی بولے تے آ ہونا، اچھا بولو سبحان اللہ۔ میں یار اتنی تیاری کر کے کتاباں بول کے اتنی محنت کر کے تواڈے کول لے کے آنا تے تسی میرا مول نہیں پاؤں دے۔ تسی کوشش کریا کرو، تسی میرے مزاج تو واقف ہو، میں تواڈے مزاج تو واقف ہوں، تانوں میرا پتہ ہے تے مینوں تواڈا پتہ ہے، تے میں بار بار کہنا وا کہ مینوں کہہ کے سبحان اللہ لینی پیندی، ہن تسی آپ ہی بولیا کرو سبحان اللہ، بس تار جوڑ کے رکھو انشاءاللہ سرور آوے گا۔ ابراہیم علیہ السلام دی ماں نے جدو ویکھیا نا پتر دنیا تے آیا تے پتر والا ویکھدیاں تے سونا ہی بڑا ہے، اور اچھا بولو سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام دی ماں ویکھدیاں پتر سونا ہی بڑا ہے، او پیارا بھی بڑا ہے، سونا ہووے بھی کیوں نہ، تیرے میرے کھملی والے آنکھاں میں راج کر کے جدوں واپس تشریف لے کے گئی، او بھی وقت آ گیا نبی کریم صحابہ نو فرما رہی تے میں راج دیاں گلاں سنا رہی۔ میرے نبی پاک نے فرمایا صحابہ میں معراج رتی فلاں نبی نو ویکھیا فلاں مقام تے ویکھیا ہے، اس نبی نو ویکھیا فلاں مقام تے ویکھیا ہے، تے فرمایا صحابہ میں ابراہیم علیہ السلام نو بھی ملیا۔ صحابہ نے عرض کی تھی ابراہیم کنج دینے، میرے نبی نے فرمایا صحابہ جنہیں ابراہیم نو ویکھنا ہے او میں محمد نو ویکھ لو۔
वे क्योंकि इब्राहिम दी शक्ल मैं मुहम्मद नाल मिलदी है। जिन्ने इब्राहिम नूं वेखना मैं मुहम्मद नूं वेख लवे। इब्राहिम दी शक्ल मेरे नाल मिलदी है। मैनू सारे सच्ची दसो जी दी शक्ल मुहम्मद नाल मिलदी होवे किड्डा को सोहना होवेगा, ओ किड्डे को सोहने होवणगे। हुण डर ए वे कि पुत्तर ते आ गया है ते जे मैं घर लैके गई ते नजुमियां ने ओ दाइयां नूं ओ फौजियां नूं पता चल जाना है ते इन्हां ते मेरा पुत्तर मार देना। ते हुण डर दे विच ना अपना पुत्तर उत्थे ही छड्डिया ते गार दे अंदर बच्चे नूं अपने रखिया ते कंबल दे अंदर ओ जिहड़ा कपड़ा ओदे अंदर वलेट के ना ते हुण चलियां घर वल ते गार दे अगे ना एक पत्थर रखिया ते घर चले गईयां। हुण जूं घर गईयां ना ते ख्याल इब्राहिम वल। जो ख्याल आवे इब्राहिम दा ख्याल आवे मेरे पुत्र दा की बने। मां ते फिर मां हुंदी है ना जी, मां ते फिर मां हुंदी है। जे तुसीं सुभान अल्लाह बोलो ते इस मां दे उत्ते भी तर्जमा करवा देवां किसे कोलों। उच्चा हाथ चुक के बोलो सुभान अल्लाह। इसे वास्ते शायर बोल के आखदा है ए मां दे ए दिल नरम गुलाब ते कदे न सहन जुदाई। पुत्रा दे लख ऐब छुपावण ते कदे न करना बुराई। अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम नु मां दा ख्याल आ गया। मां नु अपने पुत्र इब्राहिम दी याद आ गई। और पुत्र दी याद ने तड़पा दिता है। इब्राहिम अलैहिस्सलाम दी मां टुरियां टुरियां कुछ अरसे बाद पुत्र दे कोल जा रही ने। देखिया पगार दे अगे पत्थर बड़ा बड़ा है। जदों करीब होइयां ने पत्थर खुद ही पीछे हो गया है। इब्राहिम दी मां डरदियां डरदियां पुत्र दे करीब आईयां। जदों जल्दी जल्दी पुत्र पकड़ के सीने नाल लाया। इब्राहिम अलैहिस्सलाम दी मां वेखदियां ने पहले ज़हन दे अंदर ख्याल सी इत्थे कोई दरिंदा पुत्र नूं नुकसान ना पहुंचा दवे, इत्थे कोई परिंदा आके पुत्र नूं कुछ ना खा दवे। मेरा पुत्र गार दे अंदर खला है, इहदे खान पीन दा बंदोबस्त कित्थों होएगा, इनू केड़ा दुध पिलाएगा। जदों मां ने इब्राहिम नूं वेखिया है, इब्राहिम दे मुंह दे अंदर दो उंगलां ने। मां ने जदों उंगलां बाहर कढ के वेखियां ने, एक उंगल दे विचों शहद दी नहर जारी है, दूसरी उंगल विचों दुध दी नहर जारी है। ओ बंदोबस्त अपने यार दे आपे फरमा लेंदे ने, अपने यारां दे बंदोबस्त पहले ही कर लेंदे ने। जदों मां छड्ड के गईयां ना तो जबरील नूं उस वेले रब ने भेजा कि मेरा खलील है ते भुख ना किते लग गई होवे तो जा ना उंगलां मुंह दे अंदर पा। जबरील उंगलां मुंह च पाइयां, एक उंगल दे विचों शहद दी नहर जा रही है, एक दे विचों दुध दी नहर जा रही है। गिरामी कदर हजरात वक्त गुजरता रहा वो भी वक्त आ गया। मुख्तलिफ रवायत 4 साल 12 साल 14 साल 17 साल इतनी इब्राहिम अलैहिस्सलाम दी उम्र। और आप इतना बढ़ रहे ने, मैं किताब दे अंदर पढ़िया सा कि जितना बच्चा 1 साल दे विच बड़ा हुंदा है इब्राहिम अलैहिस्सलाम गार दे अंदर उतना एक मां दे विच बड़े हो रहे हैं। इतनी तेजी दे नाल अल्लाह रब्बुल इज्जत उन्होंने बड़े फरमा रहे। गार तो बाहर आए ना तो देखा सामने लोग अपने मामलात पे कर दे, जानवर बेचारे लोग भी तो बोल के आखदे ने अम्मा ओ जिहड़ी सामने गांव वाल इशारा करके आख्या अम्मा आ की है। तो मां का भी ख्याल सी कि पुत्र गार च पद रहा, हुण इहनूं बाहर कढ के दुनियादारी सिखाई है, दुनिया का दसी है कि दुनिया की है। मां ने जो पुत्र नूं बाहर कढिया ना तो पुछदे ने मां जी ओ की है, तो मां बोल के आखदी पुत्र आ गाए। तो मां जी आ की पे कर दी है, ये पुत्र खाना पे खा रही है तो ये घास है खुराक है। तो बोल के आखदी है मां नूं बोल के आखदे ने अम्मा जी इनू पादन वाला कौन है।
تے ماں بول کے آخر دی پتر انہوں رب پا دن والا ہے تے بول کے آخر دینے اماں جی چلو اے دسو مینوں کون پا دن والا ہے تے ماں بول کے آخر پترا تینوں میں پا دن والی ہیں رب دا مانا ہوندہ ہے پالنے والا پتر تیرا رب میں پالنے والی ہیں اچھا اماں جی پھر توانوں کون پا دن والا ہے ماں بول کے آخر دی پترا مینوں تیرا باپ پالن والا او کما کے لکے آندہ تے پھر کھانے ہیں بول کے آخر دینے اچھا پھر میرے باپ نو کیڑا پالن والا ہے ماں بول کے آخ دیئے او دا نمرود او نمرود وزیر نے او دا نمرود دے نوکر نے تا نمرود انہ دا بادشاہ ہے تا نمرود انہ دا پادن والا تا بول کے آخ دینے پھر نمرود دا کیڑا پادن والا ہے ماں نے جدو اتنی گل سننا تا بچے دے منہ تے ہاتھ رکھیا تے آکھا چپ کر جا تے ذہن چ خیال آیا پتہ نہیں جدے واسطے لکھاں بچے مرنے کی تیار تھی نہیں او آئی تے نہیں جدے واسطے لکھاں بچے مرنے تا جدو پتر نو تے رکھیا تے ٹڑیاں کر گئیاں تو جا کے نا اپنے خامد نو بلایا تو بلا کے آخ دیا نے تینوں یاد ہے ساڑھا ایک بچہ اتنے سال پہنا ہویا سی تو میں تینوں آکھیا سی کہ مریا ہویا تو میں اوتھی سوٹائیاں اور مریا نہیں وہ جوندہ ہے لیکن انہوں میں تیرے تو چھپا کے رکھے لوگاں تو چھپا کے رکھے ہے تو آج آنا تینوں میں اپنا پتر وکھاواں انہوں باپ پتر نو ویکھن واسطے ٹریا اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی ماں دے باپ تو میں ٹھوڑ دے آ رہی جڑے بیلے ابراہیم دے قریب آگئے باپ نے اپنے پتر نو ویکھے آئے پتر سونا ہی بڑا ہے عارف کھڑی میاں محمد بخش دے قلم تے رکھوا کے ترجمہ کرائیں تے آپ ابراہیم دا چہرہ ویکھی جا رہے تے ویکھے آخد نے کالے کنڈل اے زلف مہید تے جال جلے ہن کھڑا اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑے آ دل میرا ایڈا سونا حسن ہی بڑا حسن ابراہیم علیہ السلام دا وقت گزردہ رہا ابراہیم علیہ السلام نے لے کے جدو کار آئے نا تو ابراہیم علیہ السلام بعد نکلے تو ویکھے نا لوگ سورج دی عبادت پہ کر دینے سورج نے خدا بننی بیٹھے نے ابراہیم علیہ السلام فرماندے نے آ کی پہ کر دے آکھا جی آ سورج ساڑھا خدا ہے تے اسی معاذ اللہ اے دی عبادت پہ کرنے ہیں جدو شام دا وقت تو یا سورج غروب ہے تو فرمایا آ کیسا خدا ہے تھوڑی دیر سامنے رہے تو تھوڑی دیر تو بعد چھپ جائے وہ خدا نہیں ہونا شام ہوئی نا تو نالی چند بار آگیا تو لوگاں چند دی عبادت کیتی تو پوچھیا تو لوگاں آکھیا ساڑھا خدا ہے اور جدو چند ڈوب گیا جدو چند اکھاں تو اوجھل ہو گیا تو بول کے آخر دینے آ خدا نہیں کوئی ستاریاں دی عبادت پیا کر رہا تو کوئی اگ دی عبادت پیا کر رہا جدو اگ بجھ گئی تو فرمایا آ کیسا خدا ہے جڑا بجھ جاوے آپ نے فرمایا توانو ایک میں خدا دا نہ دساں انہاں جڑی گل کیتی میرے دل کردہ میں وہ ترجمہ قرآن چو کرواواں جے تسی سارے ہاتھ چوکے بولو سبحان اللہ ودی نو ستے خیرہ ہوندیاں اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ ابراہیم علیہ السلام رب دا تعارف فرما رہے نہیں میرا دل کردہ میں قرآن جو دساں رب کھڑا آئی تے اللہ نے فرمایا اینما تولو فسما وجہ اللہ فرمایا اللہ یووے جدر بکھو جدوں بکھو اللہ نظر یوندہ آئے فرمایا خدا یووے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ ابراہیم علیہ السلام بول کے آخر نے خدایو بے ہر وقت سامنے رہندا ہے او خدا نے جڑا چھپ جاوے تے فرمایا خدا ہوئے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ او دے بندہ جدوں بھی سوال کر دینے اللہ فرماتا نہ سننا میاں جواب بھی دینا تا نالے کرنا پریشان نہیں میں تیرے قریب ہوں میں تیرے قریب کتے فرماتا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ فرماتا میں تیری شاہ رگ تو بھی تیرے قریب ہوں فرمایا خدا او بے جڑا بندے دے ویچ او بے بندے دے کھولو بے جتر ویکھ جدوں پکارے رب سنے آج جھوٹے خدا نہیں ابراہیم علیہ السلام نے ویکھیا
इब्राहिम दी मां दा नाम है अमीला, बाप दा नाम है तारुक, ते आप दे चाचे दा नाम है आजर। आजर बहुत बड़ा बुत परस्त है, ये फैक्ट्री आसान करके आखा के फैक्ट्री बनाई बुतां दी। ये बुत बना बना के बेचता है, ये पुत्र ये बच्चे जाके बेचते हैं, इन्हें अगे मुलाजम रखे ने तो बुतां दी जाके तारीफा करते हैं, तो लोग बुत खरीद लेंदे ने। इब्राहिम अलैहिस्सलाम बड़े हो गए ने, तो ये भूल के आखदा कि पुत्रा साडा कारोबार है, असी बुत बना के बेचने, तो क्यों ना तू चल ना जाके साडे बच्चियां दे नाल बुत बेच के आ। इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने आओ हुण मैं अपनी मर्जी का बुत बेचना। इब्राहिम अलैहिस्सलाम टुरे, उन्हें अपने बच्चियों को भी बुत दिता, इब्राहिम ने भी एक बुत दिता। गिरामी कदर हजरात इब्राहिम अलैहिस्सलाम बुत लेके जा रहे, आप दे चाचे दे पुत्र भी बुत लेके जा रहे। जेड़े वेले बुत लेके जा रहे चाचे दे पुत्र आवाज लगा देने, लोको बुत ले लो, लोको बुत ले लो। कोई कहंदा मेरा बुत बारिश बरसांदा है, कोई कहंदा मेरा बुत जिदे उत्ते राजी हो जावे ओदे उत्ते परेशानी कोई नहीं होंदी। कोई कहंदा मेरा बुत ले लो, मेरा बुत बच्चे दिंदा है, किसे नूं औलाद चाहिदी होवे औलाद दे दिंदा है। जिदों इब्राहिम अलैहिस्सलाम दी वारी आ गई, आपने बुत दे गले दे अंदर रस्सी पा लई, बुत गलियां च कसीड़ दे लेके जा रहे, कहंदे लोको झूठे बुत ले लो, लोग झूठे बुत ले लो। जेड़े खांदे भी नहीं पींदे भी नहीं, जेड़े सुनते भी नहीं जवाब भी नहीं देंदे। टुरदियां टुरदियां सामने एक पानी दा होद आ गया, बुत नूं पकड़ के पानी बिच गिराया है, बोल के आखद ने ले पानी पी ले। बुत पानी नहीं पींदा, खोल के बंदा आ गया, कहंदा इब्राहिम तेनू नहीं पता साडे पुत नहीं बोल दे, पुत पानी नहीं पींदे। फरमाया मैं आई दसना चाहना वा, जेड़े अपना फायदा नहीं कर सकते ओ बंदियां दा फायदा किथों करनगे। इब्राहिम बुत लेके जा रहे, नाले आवाज़ां लगांदे जा रहे, लोग झूठा बुत ले लो, जिदा उत्ते मक्खी बह जाए मक्खी नहीं उड़ा सकदा, जेड़ा किसे नूं नफा नहीं दे सकदा। टुरदियां टुरदियां एक माई ने अपनी खिड़की खोली है, ते बोल के आखदी है वे पुत्रा जांदियां जांदियां मैनू भी एक बुत दई जाए। इब्राहिम आखदे ने अम्मा तेरा पुराना बुत किथे वे? अम्मा बोल के आखदी है इब्राहिम ओ रात चोर आए सन, ओ चोर बुत ले गए ने। इब्राहिम आखदे ने अम्मा ओ कैसा खुदा है जेड़ा अपना आप नहीं बचा सकिया, अम्मा दस तेनू किवें बचाएगा? अम्मा ये झूठे खुदा ने ए जे नन बुलाइए बोल दे नहीं, जे सुनाइए सुन दे नहीं, फायदा ए नहीं दे सकदे, इन्हां ते मक्खी बैज नहीं उड़ा सकदे। ते माई बोल के आखदी है इब्राहिम कोई ऐसा भी बुत है वे जेड़ा बंदियां दी राखी करदा होवे, बंदियां दा ख्याल करदा होवे। इब्राहिम अलैहिस्सलाम आखदे ने हाँ एक ऐसा भी खुदा है। माई अपने छत तो थले आके इब्राहिम दे खोले आ गई, कहंदी है इब्राहिम जल्दी कर मैनू उस खुदा ना मिला दे, जल्दी कर मैनू उहदे नाल मुलाकात करवा दे। गिरामी कदर हजरात इब्राहिम आखदे ने अम्मा जे उस रब नूं मिलना ही ते मेरे हाथ ते हाथ रख के कलमा इब्राहिम दा पढ़ ला, रब नूं मिला देवांगा। अम्मा मेरे हाथ ते फिर कलमा इब्राहिम दा पढ़ना ते पढ़ ला इलाहा इल्लल्लाह इब्राहिम खलीलुल्लाह ते पढ़ वेखे तेरे रब नाल मुलाकात करवा देवांगा। अम्मा बोल के आखदी है जेडे साडे रब हुंदे सन इब्राहिम ओ जे कदे नाराज हो जावन ना तो बकरा चाड़ना पैंदा सी, चढ़ावे देने पैंदे सन, मिठाइयां देनियां पैंदियां, दुध रोड़ना पैंदा सी। जे तेरा कदे नाराज हो जावे तो किवें राजी होवेगा?
इब्राहीम अलैहिस्सलाम बोला कि आखिर ने औखे बोते लंबे चौड़े पैंडे नहीं, सारी जिंदगी गुनाह कर लै, नाफरमानियां कर लै, एक सजदे विच डिग के सिर झुका के अथरू बहा के माफ़ी मंगेगा, रब माफ़ कर देगा और रब माफ़ कर देगा। चलिए मियाँ साहब गलो तर्जमा करा मुझे, बोलो सुभान अल्लाह, उच्चा उच्चा हाथ चुके बोलो सुभान अल्लाह। मियाँ साहब रहमतुल्लाह अलैह कलम उठाइते आप फरमांदे ने रहमत दा ए दरिया इलाही ते हर दम वगदा तेरा जे एक कतरा बख्शे मैनू ते कम बन जांदा मेरा, अदल करे ते थर थर कंबल ते उचियां शाना वाले फजल करे ते बख्शे जावन, मैं वर्गे मुँह काले। अम्मा औखे लंबे चौड़े पैंडे नहीं, इको ही गल है, उहदे कोलों सजदे दे अंदर रो के माफ़ी मंगेगी और अब माफ़ कर देगा।